پتر، گل سنو۔ ہاں جی ابا جی۔ تساں تیاری کرو، میں وی تیاری کردا پیا۔ ابا، اسی تے تیار ہو کے بیٹھیاں ہوئیاں صبح دیاں۔ اچھا، میں صرف ناہید دی انتظار ہے، کوئی رنگ روٹی کرا لواں کہ شریکاں چ وینا۔ ہاں جی، ہاں جی۔ ابا جی، جاندے باقی نا مینوں اک جتی لے دینا، ویکھو نا گندی جیہی جتی پائی ہوئی ہے۔ او اگاں ویندے جو شہر پیا، آ گئی سمجھ؟ اچھا ابا، سب توں عقیل سٹور دے وچوں نا تینوں جتی لا دیساں۔ ٹھیک، ٹھیک ہے۔ اچھا ابا، توں ایہہ دس، اسی دونوں سوہنیاں تے لگ رہیاں، تینوں پتہ ہے اوتھے کتنیاں شریک ہن آپاں دے؟ اچھا ابا، تینوں پتہ ہے نا، پچھلی واری جدوں آپاں ویاہ تے گئے ساں، اوہناں نے روٹی پہلے مرداں نوں کھوائی سی، اسی بھکھیاں رہ گئے ساں، ہن پہلے اسی روٹی کھانی ہے۔ ایہہ ہے کرنی چاہیدی جی۔ تہانوں آ کے وی آئی پی ہوٹل توں روٹی کھوائی آہی نا۔ ایہہ غلط ہوندا کسے دا شکوہ کر چھوڑنا۔ کی ہو نہیں پتہ؟ ابا جی، ویاہ والی روٹی دی گل ہور ہوندی اے۔ نالے آپاں ٹائم نال پہنچنا ہے۔ ہالے توں شیو کرانی اے، جلدی جلدی کر، شیو کروا کے آ جا۔ کیہڑا ماکھی پکوئی آہی؟ ہاں، تو صحیح برے لگ تے چاول سب لے کے آؤں گے اوتھے۔ ابا، نان تے گوشت تے ہیگا نا، توں جلدی کر، تیاری کر کے آ، چلیے فیر آپاں۔ ایہہ نہ ہووے فیر روٹی مک جانی آپاں اپنے جان تک۔ جلدی کر، ساڈی ساریاں سہیلیاں اوتھے آ گئیاں نیں۔ او نائی ایتھے ہویا ہکو، او پتہ نہیں کیہڑے پاسے گئی ہویا۔ تے ویکھیا سونیا، میں تینوں پہلے ہی کہندی ساں۔ السلام علیکم چاچا، ہیلمٹ۔ ادھر دفع ہو جا۔ کیا حال ہے سائیں؟ ہیلمٹ۔ چاچا ادھر بیٹھا، میں چاچا تے ایتھے بیٹھا۔ میں کہ ہن تیرے نال تاں کوئی کتا نہیں بہندا، تیرے نال کی ہونا۔ او مذاق کیتا، بیا سنا چاچا، ٹھیک ہے؟ اچھا پتر، گل اینج ہے۔ ٹھیک ٹھاک ہے۔ آ ربی گیا۔ ہاں۔ ہک کم ساڈا کر چا۔ پہلے توں میرا کر، ول میں تیرا کم کریساں۔ مینوں تھوڑی توڑی چاہیدی ہے۔ ہاں۔ اچھا، بہوں؟ بہوں چاہیدا تے میں بہوں پریشان ہاں، میں توڑ کیندے کول منگاں۔ توں دو دینہہ بھوں ہی چائی رکھ۔ دو دینہہ بھوں میں چا لائی۔ ہاں، مار تاں سہی، ایتھے بہہ کے گل کر، ایتھے بہہ۔ اچھا۔ میری سن۔ ہاں۔ دو دینہہ بھوں چا لا۔ چا لواں۔ تے تینوں 1500 دینا دیہاڑی دی۔ 3000 تیرا بن وینا۔ کے کرنا کے؟ اساں ویندے پئے شادی تے۔ اچھا، ونڈ توں چھوہریں دا ہی تھائیں ہے نا؟ نہیں، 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 تے تیرا نا کپ چبلا کوئی، بے وقوف ہے کوئی۔ اچھا۔ ایہہ میرے نال ویندیاں پئیاں۔ اچھا ابا، جلدی جلدی کر لو نا، شادی تے جانا، دیر ہوندی پئی اے۔ اچھا، یعنی کہ شادی تے ویندے پئے وے تساں، تہاڈی گل ایڈو تاں بہن ہے۔ اچھا، بہہ کے تے میرے سرا۔ تینوں خیر لگی ہوئی، کدی ادھر تے کدی ادھر۔ چپ کرو پتر، کملی بلا نوں سمجھاونا پونا۔ ہاں۔ 3000 تیری دیہاڑی۔ تے بھوں دو دینہہ چاندا رہنا ای۔ آ گئی سمجھ؟ ہاں۔ ایہہ مقصد ہے کہ سمجھ وچ 1500 تے 1500 رلائیے نا، ہاں۔ 3000 بن گیا۔ ہیں؟ تے بھوں ہی چاونے۔ توں کر گل، ٹھیک ہے۔ عقل ہے، میں تیرے نال گل بیٹھا کرنا، میرے نال گل کر۔ اچھا، یعنی کہ تیرے مال دی کرنی ہے دو دیہاڑے۔ ہاں۔ 3000 روپے دیہاڑی۔ 1500 دیہاڑی۔ ہاں، 3000 روپے ٹوٹل دیسیں۔ ٹوٹل ایہہ ہو گیا۔ ہن کے ٹائم ہے؟ تساں ویندے پئے وے 11 وجے۔ ہاں۔ 11 توں تیری دیہاڑی پکی 11 وجے لا۔ ٹھیک ہے۔ دو ڈیاں بعد تساں 11 وجے توں 1 منٹ اتے تلے ہو گیا، اوندے تینوں اضافی چارج دیونے پوسن۔ اوہی دیساں۔ تے باقی دھیان رکھیں۔ ٹینشن نہ لے۔ آ گئی سمجھ؟ ایہہ تہاڈا مال نہیں، ہن میرا مال ہے۔ مال ایہہ کھڑا۔ ہاں، ایہہ کھڑا ہے۔ ایڈے میں چبل نہ بنا۔ ہاں۔ ایہہ میرے پتر بھوری بلا۔ اچھا، اچھا، ابا۔ باقی ایہہ ربی جیہڑے نوں آ جو گیا، چلو اس نوں، ایہہ بھئی ایہہ بندے سارے ڈردے نیں اس توں۔ ہاں۔ تے دھیان رکھیں گھر دا۔ ہاں۔ تساں جلدی کرو، تیاری کرو۔ ہاں۔ میں آ اس طرح پھرا کے تے بغل لا کے، ہاں، میں ہی آیا۔ چلو، کار آئی کھلی باہر۔ آ جا۔ میں تے پے وے۔ چلو، ویلے ودیا سے، بھوں چاچے دا آ گیا ہے۔ 3000 روپے دیہاڑی ہے۔ کرنی تاں مال دی ہے۔ کوئی گل نہیں، اوہ تاں ویلے ودیا ہے۔ میری ہکا بکری ہے بھائی، ہے۔ اوہ تاں میں پریشان ودا وی۔ چلو۔ چاچے ہیلمٹ دے کم ڈیکھ، مینوں پیا کہ جنے 3000 روپے تینوں دو ڈیہاں دا ڈیسوں۔ مینوں توں ترے ڈینہہ نہ ڈے، تیرے بھوں دی رڑی تاں میں کڈھیساں ہی کڈھیساں۔ میں تے ایہہ جے کم چاہنا بھئی ہووے، وستیاں چوں کوئی میرے تے اعتبار کریندا تے ہے نا۔ او کون ہے؟ او کوئی ودے ہو؟ ہاں ودے۔ آ اورے مار۔ کئی بلا ہے؟ اندر آواں پیا؟ او آ ونج۔ ایہہ تاں 1 گھنٹے دی مار ہے گیا۔ آکھساں تیرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ اگے میرے ویگن وجی ہوئی ہے۔ یار، مذاق کریندا کھڑا، تیرا وی مذاق ہے۔ تے او اے مذاق، تیرے جے بھیڑے بندے نال کوئی مذاق کریسی سہی؟ پیو کدے پیو؟ کیڑا پیو؟ او وڈا کوئی نہیں ودا؟ تے اے وڈا نہیں تے فوٹو کاپی کھڑوتی ہے۔ یار، افسوس والی گل ہے۔ افسوس والی کے گل ہے؟ میں تاں لت مار دتی ہے۔ اچھا چل چھوڑ، پتہ نہیں کہ گندے بندے دا متھے لگ۔ چھوڑ، میں پھدا تانوں کتھے دینے، چھوڑ۔ او یار، کوئی ڈھور وکاؤ ہے؟ توں کون ہے؟ وپاری ہاں، او ٹریکٹر ہاں؟ مرے وپاری لگدا ایں، مرے گتے چگن والا لگدا ایں توں۔ او یار، توں اگلی گل نوں چھوڑ۔ اے کہ نہیں، اے سامنے تیرے مال نہیں کھڑا تے کے شے کھڑی اے؟ ہاں، گائیں کھلی ہن دو۔ دو نہیں، اوپر تریجی کھڑی اے۔ او ڈنگے سنگھ والی جیہڑی گاں اے۔ ہاں۔ اگاں آواں تھائیں لگے ہوئے نیں۔ او تاں لگے ہوئے نیں، پر توں لے نہیں سنگنا، توں آن کام کر یار، اگے میں کلا جنا بندہ۔ او پھجا وپاری میرا علاقے چ ناں اے، میں اتنا مہنگا وپاری ہاں۔ ہاں۔ واہ بھائی واہ۔ مال نوں نظر مار۔ بابا، ہیلمٹ میرے تے اعتبار تے گیا گھر۔ اونج تاں وستی اچ میں بھورا۔ چاچا کریسی تے کریسی میرا کے؟ دیہاڑی کوئی چنگی بھلی لینے، اونج کراچی ونجن نوں بڑا دل کریندا پیا اے۔ آپے ڈٹھی ویسی، ہالی پیسے تے لاؤں۔ بھلا چنگا اے، سوہنی گاں اے، تے تھوڑی جہی لسی۔ دیکھ لے میرا بھرا۔ کوئی۔ اچھا، ایس گاں دے پیسے دس۔ توں دس، توں وپاری کیہڑی چیز دا ایں؟ اللہ دے بندے، بال تہاڈا جمے، ناں میں رکھنا اے۔ بال تہاڈا، ناں تساں ای رکھنا اے۔ یار، گاں تہاڈی اے، تساں دسنے۔ نانکے ناں رکھ سکدے نیں، توں وی ناں رکھ سکدا ایں کوئی۔ نہیں، نانکے نہیں ناں رکھ سکدے، نانکے جانن توں جانن۔ توں اپنی گل کر، گاں دے پیسے دس۔ یار، گاں توں اے نہیں لینا، دیکھ۔ نہیں، نہیں، اے گاں اتھے نہیں، تینوں پتہ اے، سوہنی گاں اے، سنگاں تے گاں دا۔ فارمی گاں اے میرا بھرا۔ لمی گاں، فارمی نہیں، اے ولایتن گاں اے۔ ولایتن اے، او اساں فارمی آہدے آں۔ اچھا۔ ٹھیک اے، 3 لکھ روپے the rate لگ چکا اے۔ او کوئی دیون والی گل کر، صبح صبح the time اے، میں نا بس لین دین والی گل کر۔ چل میرا بھرا، توں دس چا، میں تیری گل نہیں مڑے نا، چل توں دس۔ سمجھ گل آمدی تے 2 لکھ روپے دیساں۔ مرے لکھ روپے دا ٹپ مار دتا ای، سنے گھر دے چھتیرا، دیکھ تے سہی، چوری دی اے۔ سمجھ چ آمدی ٹھیک اے، نہیں تے میرے بھرا ترکہ تیرا رہن دے۔ توں گل سن، کوئی 10-20 ہزار اتے ودھا۔ یار، اساں تاں گواں تے ویچنا، خرچے ہوندے نا، ہاں، کتھے مل موڑ۔ ہاں۔ منڈی تے لے وینا، مڑ اگاں وپاری دی مرضی اے۔ تساں تے گھر نہیں وی رکھ سکدے۔ ہاں۔ اتنی تاں اوقات تہاڈی نہ ہوئی۔ نہیں، اساں تے او ڈھور اپنے کول چنگے کھلوتے نا، او تاں کوئی مسئلہ نہیں، گھر میں۔ پیسے سارے ہنے دیسیں یا؟ نقد، نقد۔ پیسے تے ادھار کو نہیں۔ پیسے کو بیعانہ دے ویسے، پیسے مینوں یاد آ گئے۔ ہاں۔ پیسے تھائیں رہ گئے گھر۔ ہاں۔ میں نکلیا، ہن میرے کول اس ویلے کوئی 50 ہزار ہوسی۔ چلو توں او دے تے ہن میری دیکھ، گھٹ میں لیندا پیا، اگوں بولے نا۔ 2 لکھ تے 5000 وچ فائنل ہو گئی۔ 5000 یار توڑی والے دا دیونا، چلو، ہیں؟ 50 توں دے جا، باقی توں دیونا۔ چلو یار میاں، 20۔ او چلو یار، او پنج، ہن میں کے تینوں آکھاں، توں چلو توں 50 دے میاں، بس، بے۔ 5000 میرے کول توں ودھا آئے فالتو دیونا تے میں او مدرسے چ زکوٰۃ۔ چلو کوئی نہیں۔ او مینوں دے تے میں یتیم ہاں، میرے تے لگدی اے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، تے چھڑیسیں کیلے؟ کل نوں چھڑیساں، کیونکہ میں اگے اک میرے دوست سودن، میں انہاں دا پتہ کرنا اے۔ چلو، پیسے مینوں دتی ون۔ آ، پیسے تینوں دینا، آ میرے سکوٹر تے سائیں کھلوتا بیگ، اوہدے چوں کڈھ کے لے۔ کیہڑا بیگ، پیگ؟ او بیگ نال رکھیندا اے۔ مرے چوری، چوری چاری ہوندی نا، اگلے آمدنی تھائیں آکھن کڈھ، کڈھ۔ ادھر ٹنگے ہوندے نا، ہاں۔ پتہ نہیں لگدا۔ چلو دے 50,000 دے، بقایا سویرے آ تے چھوڑ ونجیں۔ چھوڑ، میں راتی تہاڈے گھر آ جاواں تے کوئی پتہ نہیں۔ بھاویں توں ہنے رہ ہی تائیں پو۔ نہیں، اتنے پیسے کوئی نہ۔ تے جلدی آ۔ آ۔ دوجا ڈینہہ رس گئے سجن، ایویں کیویں جھیڑا مکاؤں، اوکوں ہن ونج مناؤں۔ منتاں تے ترلے کیتے۔ اساں ٹھڈے ساہ نہ بھروں، اوکوں ہن ونج کے مناؤں۔ دوجا ڈینہہ رس گئے سجن۔ اوئے۔ او چاچا، ہیلمٹ، کیا حال اے؟ اچھا، اٹھی اپنی ضمیر پکڑ۔ ہاں۔ آ پیسے اپنے 3000 لا۔ نہ، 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 پیسے نہیں لاونے۔ کیوں؟ نہ۔ اج تیرے تے برا وقت آ گیا، توں کلا بندہ جے لگا گیا، ڈو نے میں کیتیاں تے میں کہ مر گیا، لسا پے گیا۔ انسان انسان دے کم آندا اے۔ ہن میں ویسے ویندا پیاں کراچی ونجوں آویں۔ توں آ گیا، تیرا ترکہ تینوں سنبھالاں، ہیں؟ تے آپاں پئے ویندے، چنگا چھوری ول۔ ٹھیک اے۔ لکھ غارت تیری زندگی تے۔ بہت آخری چول مار کے ٹریا، بے وقوف جاہل۔ ابا، توں میرا کیا کہ او بھورا اے؟ او چغل جیہا بندہ میرا پتر۔ اک اے چغل اے، دوآ ساڈا اس بنے والا نا ہی چغل اے۔ او آیا ہی نہیں، میں ویکھیا ہی، شیپ ہی نہیں کرائی تے شادی تے۔ ابا، ہر ویاہ تے تیرے ایہو ہی تماشے ہوندے نیں۔ بہہ جا سوہنیا۔ ابا، اوتھے سارے رشتے دار جیہڑیاں ہن، آپاں دیاں گلاں کر رہیاں ہن تیرے بارے چ۔ او میرا پتر بڈھا بندہ، میں نہ ہی شیپ کراواں تے میری کیہڑی اتھے کائی۔ او پتر گل وچ اے، تہانوں پتہ وی شریف جو، اے کئی بلا۔ چا کے دے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او اتھے کوئی روڈ بندا پیا، بلڈوزر، توں ساڈے گھر کیویں آیا؟ اتھے بہو نا۔ او بہو جو بابا، خیر ہے؟ ساڈا کوئی فوت ہویا جی، بہہ کے تے کلام پڑھوں؟ ایہہ کیویں منہ چا کے اندر آ گیا تے کی گل ہے تے توں بھلا تے نہیں ودا؟ ایہہ میرا گھر ہے۔ بابا، میں کداں پیا نا میرا گھر ہے؟ تے توں کون ہے تے کیویں؟ کدے گئے چھوہر؟ سدے نا پر ہن۔ چھوہر کدے؟ میری صرف آ دو کاکیاں تے پتر تاں میرا ہے کوئی نہ۔ دو کاکیاں دے؟ صرف دو کاکی۔ تے گاں چھوہر دے گیا تیرا۔ ہاں۔ تے ایہہ پھد 1.5 لکھ روپیہ تے 50,000 میں دے گیا ہوں کل۔ او کون دے گیا؟ تے توں کیویں گل بیٹھا کرے نا؟ چا گل ہے کوئی؟ او کل اتھے میں آیا، دیگر ویلے ساڈا سودا ہویا، 50,000 اس نوں میں دے گیا، چھوہر نوں جیہڑا اتھے ودا کالے جیہے پکڑے جیہے رنگ دا۔ اچھا۔ تے اوہنوں 1.5 لکھ روپیہ یعنی کہ دیونا تہاڈا، تے گاں میں چھوڑنی ہے، 50,000 میں دے گیا۔ پیسے دے کے گیا؟ او جیہڑے اتھے پکڑے رنگ دے چھوہر نہیں ودا کالا جیہا۔ ابا، جنوں آپاں چھڈ کے گئے ساں، اوہدی گل کردا پیا ای۔ میرا پتر، او تاں اتھے دیہاڑی تے آئی، او دا بھوں چاہیدا تاں میں بھوں لینا ہے۔ تے مڑ اس دی میں دیہاڑی لائی 1500۔ او چھوہر لٹ گیا، بھور بلا ہے۔ توں ایڈا عقل آلا تے توں پیسے ہن دے کے وگ گیا۔ گاں میری، گھر میرا، توں میرے نال گل کر۔ چھوہریں تیریاں ایہہ گل کیتی۔ ہاں۔ پتہ کے؟ ہیں؟ او توں اتھے کھلار گیا۔ کھلار گیا؟ ذمہ واری اوہدی آئی۔ ذمہ واری کے شے دی ہے؟ یعنی کہ ذمہ وار بنا کے چھوڑ گیا نا۔ گل جیہڑی ہے، اسی تاں چھوڑ گئے سی، او گھر دا خیال رکھے۔ مرنا ہی اللہ جیند دینی، ذمہ وار بنا کے چھوڑ گیا نا۔ یار، میں تیری ہک ہی نہیں مننی۔ توں پیسے دتے نے اوہنوں۔ ہاں۔ اوہدے کول لے لے جتھے لگدے جا۔ ایتھے سودا ہویا، ایتھوں اس میرے کول پیسے لائے۔ میں پچھوں دا ذمہ وار نہیں۔ میں 1.5 لکھ روپے دیونے تے گاں چھوڑنی ہے۔ اللہ دے گاں نوں توں ہتھ چا لا۔ تے مڑ میں تینوں ہتھ کیویں لائیندا؟ اوئے ہتھ کیویں لانے؟ ذمہ وار ہن بنا کے کوئی نہیں بنا گیا۔ یار کوئی گل کر، بگی تیری دہاڑی ہے، مرنا کوئی نہیں۔ اسی تے اوہنوں دیہاڑی تے چھڈ کے گئے ساں۔ دیہاڑی دار اے، ہن ہک مزدور کھلا ہے، او مزدوری کریندا کھلا۔ او چھورے گل سنو نا، ایویں دیہاڑی تے چھڈ گئے، ایویں ذمہ واری کہیں نہیں کوئی دے ویندا، کوئی نہیں دے ویندا۔ یا میرا پیو مینوں 50,000 دے چا تے گاں میں نہیں چھوڑنا۔ میں کدوں دیواں تے؟ دو چبل، 1.5 لکھ۔ دو ٹٹول، اوہدا کوئی پتہ نہیں کیہڑے پاسے منہ چا کے دفعہ آوارہ جیہا چور ہے۔ او تہاڈے گھر دو رات دو دن رہیا، او لے آوارہ کوئی نہ ہئی۔ اساں گھر ہی نہ سے تے ودھا رہیا تے کی ہویا؟ ودھا رہیا، پیسے تے تہاڈی ذمہ واری چ لے گئے نا میرے۔ کوئی ذمہ واری نہ ہو جے توں، اڑی تاں۔ او میرے نال گل تمیز نال کر۔ میں تینوں بزرگ بنا کے نا ہک سکڑے سر، سمجھ آ گئی؟ کوڑے وی پھلدے، توں جھوٹا نہ ہو جا، اٹھی اتھاں، ونج اگاں بھج، نکل جا۔ گاں نوں ہتھ نہ پیا لاویں۔ اچھا ابا، ہن سانوں سمجھ آ گئی اے۔ او جیہڑا 3000 تیرے کول نہیں سی نا لیندا پیا، مینوں لگدا اے کہ او ڈھڈوں پورا سی، اوہنے ایہہ کم کرنا سی۔ ابا، اوندی جیب فل آئی پیسیاں نال، مینوں تے ویسے ہی شکل توں او بغیرت لگدا سی۔ 1.5 لکھ لے لے تے گاں دے چا، یا 50,000 میں دے۔ ہولے بول۔ میں شریکاں آلا، نال میرے گوانڈھی سارے جیہڑے نا، ایہہ میری قوم ہے۔ تیرے شریکاں نوں چھوڑ، ٹائم نہ ونجا، ٹائم نہ ونجا، چھوڑ۔ گاں چھڑیساں میں تہاڈی۔ ارو، ارو میرے۔ تماشا بنیا 1.5 لکھ۔ توں گاں نوں ہتھ لا کے وکھا۔ چپ کر پت۔ کھلو، اچھا رے، توں اپنے گل جیہڑے وڈے گل کریں تے کھلا، تیرے کوئی مقصد ہے؟ او چپ تے کرو۔ میرے کول جیہڑی کمیٹی والے پیسے تیرے کول پائے نا، او میں چا دے۔ اج اوکھا ٹائم آ گیا، سانوں ایہہ چٹی پمدی ہے۔ پر ابا نہیں نا، اسی کیہڑا اوہنوں کہیا سی کہ ایہنوں پیسے دے دے، ایہنوں کیہنے آکھیا سی اوہنوں دے؟ اسی نہیں دینے، اینی مشکل نال جوڑے نے۔ میں آپ پریں مکائینا، میں جھوٹا۔ او ساڈے گھر رہیا نا، ایہہ چٹی 50,000 سانوں پمدا۔ ذمہ وار بنا کے چھڈ گئے اوہنوں۔ نہیں، نہیں، توں سچا میرا ویر۔ ایاں تے نہ میں گلی چوں تے کوئی گاں لئی اے۔ ٹھیک، ٹھیک۔ آ گلی علاوہ موڑ تے گل کر۔ اچھا، گل بات میرے نال کر۔ اچھا، جا سونیا۔ کڑیاں نال تیرا حق نہیں۔ او چھوری تیری بڑی تیز ہے، جیویں توں آپ دیسی بندہ، انہاں دی طبیعت ویکھ، مارنا چھوری بنا سٹیاں نے۔ او گھر دے وی غور کر۔ انسان دا بچہ ہے توں، تیرا مقصد ہے توں اپنے پیسے لے تے اپنا منہ لا کے توں نکل۔ پیسے لے۔ تیرا کی تک بندا کڑیاں تک جان دا؟ اچھا، جاؤ، جاؤ۔ اسی تیریاں دھیاں بھیناں تک گئے آں؟ آپ ساری زندگی لنڈے دے پائے، انہاں نوں ریڈی میڈ پوائی کھلا۔ بکواس نہ کر۔ جا میرا پت، پیسے۔ ابا لین گئی او۔ لایا 50,000۔ لایا، لایا۔ رولا گیا میرا تہاڈا مک۔ بس ٹھیک ہے۔ 50,000 میں لے لیا اپنا۔ ہن توں جان تے ہو جان۔ جا یار، میں تے اگے تے کدے گیا نا تے کوئی اعتبار والا بندہ گھر سوا گیا۔ گھر گیا تے وچ گاں ویچ چھوڑی۔ اچھا، اچھا، بہتیاں گلاں نہ کر، ہن توں جا۔ او سور دا پھل آئی۔ ساڈا 50,000 کمیٹی دا تے گیا۔ اینی مشکل نال جوڑیا سی ابا۔ اچھا، میرا پتر، 3 لکھ دی گاں آئی۔ بجا وچوں گیا، چلو۔ مصیبت پے گئی، چٹی پے گئی، بندے چنگے چنگے چٹی پے گئی، کتنی چٹی ہے، میں جلدی کر لاں گے۔ السلام علیکم۔ چاچا، میں ویندا پیاں کراچی۔ ہاں۔ میں آکھیا پچھی ونجاں چاچے ہوری کدے ول تاں نہیں شادی تے ونجوں۔